دے بلند چاؤ نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری جس جس دا علی امام باواز بلند نعرہ حیدری دعا ہے اللہ بے نیاز بطفیل چہر دمہ سمین علیہ مسلات و اسلام آغا صاحب بندے پرخلوص تمام انتظام انسرام اپنی بارگاہ بطور عبادت شمار فرماوے قبلہ ان دے رزق مال توفیقات خیر وچ برکت ہوئے اسا ساریاں دی دعائے ولی زمانہ سلطان کائنات دا جلد از جلد ظہور ہوئے اجازت ہے میں چند منٹ اپنی نوکری پیش کراں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات جی میں سنو میں خلوص نال اپنی حاضری دیونی ہے و طبیب قلوبنا بالقاسم محمد انل مصطفی صلوات جرے مصائب دی نیت تے ٹرایا ہو میں اون سین دا سلام پڑھے جے کو امت نے اجر رسالت وچ ماں سوائے دکھ دے بیا کچھ نہیں دیتا عرش والے آج دا دین دو جمادی اسانی دا دین تو گھٹ نہیں دیکھ سو میرے پاسو تو میں لفظ پیا دا میں اون مخدوماں دا سلام پڑھے جے پاسے تے ہاتھ جو رکھے تے وات نہیں چایا مخدوم دل معصوم دل محروم الحق میرا سے ابھی خیر نہیں میں حق اپنا اصحاب تو منگدی پیا میں پیو دے علم دی وارسا متا سمجھے میں بول گئی میں لکھ دفعہ کھا بابا جنا ہائے کیتی ہے انشاءاللہ دنیا دے کائیں غم وچ نہ رہو خیرات نہیں میں حق اپنا اصحاب تو منگدی پیا میں پیو دے علم دیوار سہامتا سمجھے میں بھول گئی سہنا دیے بہو دیر تائی نہیں کھڑ سکتی سلطان پیو دی دھیا بی بی آدی ہے میرے کوئی نہیں مان پھراوا دے تو خالی ویندی